بھاجی، سارا جلیبیاں ای کھائی جانیاں وا۔ ہن پٹرول نہ کھا لواں؟ نئیں، پٹرول نہ تسیں نہ کھاؤ، تسیں ایہہ دیکھو کہ آخری کین آ۔ سپیڈ ودھا لواں؟ ہیں؟ سپیڈ ودھا لواں پٹرول نہ کھا کے؟ پٹرول لیاؤن دی سپیڈ ودھاؤ۔ تے جیہڑا اندر ڈرم بھریا پیا، اوہدے نال نہاؤنا وا؟ اوہ وی ویچ لوکاں نوں پا پا کے۔ بھاجی، اوہ چکا تا وا۔ ہاں۔ آ اینا وڈا کیہنے کھڑنا؟ اوہ منڈے نوں دے کے آؤنا وا۔ اوہ موٹر سائیکل چ وی بھورا زیادہ پیندا اینا، تے جیہنوں بھونڈ لڑیا ہووے، پھمبا بھر کے اوہنوں لا دئی دا۔ او بھاجی، 20 روپے دا پٹرول منگیا اوہنے۔ ہیں، کن چ پاؤنا اوہنے؟ اے جلیبی نئیں مکن دی، ایڈی ایڈی لمی کڈھدے آ۔ آ گیا، آ گیا، میں آ گیا بھائی، رش گھٹاؤ۔ پیسے لے لئے کو؟ ہیں؟ لے بئی لگدا ایہو ای دکان۔ ایہہ کہندا سی لکھ لویں۔ نئیں نئیں، پیسے لے لئے، کھاؤ جلیبی کھاؤ تسیں، ہور کھاؤ۔ کھا لئی آ، مک گئی، ہن انگلاں تے دندی وڈھ لواں؟ مٹھا ہور کھاؤ، تہانوں شوگر نئیں ہیگی، کھاؤ۔ ہاں۔ اوہنوں فون کر کے اوہنوں کہو کیناں پہنچا دے، مک گیا پٹرول۔ کیناں پہنچا دینے، پٹرول اپنے کول وافر پیا، ٹینشن بالکل نہ لے توں۔ بھاجی، ضرورت ہیگی آ نا، مڑ کے اگلے ساڈے سر ہو جان گے۔ آ یار، میں بس ایہہ چھوٹا جیہا کم سی۔ اج کل ذرا فصلاں دا کم کم چلدا پیا تے میں کہیا چلو اک دکان اے، اوتھے آیا ہاں بس، تے ہو کے تے میں آ رہیا ہاں۔ چل میں تینوں کرنا فون۔ اوئے ہوئے۔ اوہ جیہڑا اندر تیل پیا، اوہنوں وی بھر کے رکھ کے تے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال اے بھائی جان؟ ٹھیک اے بھائی۔ ایہہ اپنا پٹرول شٹرول دا کم اپنا ای اے تہاڈا ایتھے؟ ہاں جی، ہاں جی، بند کراؤنا؟ نئیں بند، تسیں کیہڑا احتجاج چ تہاڈا نام آیا؟ ایتھے آ جاؤ بھاجی۔ فیر وی تسیں پچھن ڈئے تے پورے پنڈ نوں پتا پٹرول ویچدے آں بھاجی اسیں۔ او بھائی، ساریاں گلاں چھڈو، ایہہ دسو گڈی چ تیل پاؤنا کہ نہ؟ بھائی جان، گڈی دے وچ نئیں پٹرول پوانا۔ اصل دے وچ گل کی کردا میں؟ کسٹمر نال ایداں نئیں کری دی، بدتمیزی نئیں کری دی کسٹمر نال۔ کسٹمر کی ہوندا یار، میری گل سنو، ایہہ تھوڑا جیہا کم سی، مینوں کسے نے تہاڈے کول بھیجیا۔ اسیں کسے دا کم نئیں کردے، ساڈا اپنا ماشاءاللہ صحیح چلدا پیا۔ نالے ایڈا وڈا کم ساڈے کول ہونا ای نئیں۔ ہاں جی۔ میں ہودیاں دا کم نئیں تہاڈے کول کرانا۔ گل ایہہ اے بھراوا کہ میری الحمدللہ زمین ہیگی اے بڑی لمبی چوڑی۔ اچھا جی، تسیں کھوتے او؟ ایہنے لڑائی چ بندہ مرواؤنا، تاں لین آیا سانوں۔ تسیں ماحول کر لو، میں کدھر ہور جا کے پٹرول لے لینا۔ او بھاجی، پٹرول دی تے گل ای نئیں تسیں کیتی اجے، تے تسیں اپنا دسن ڈئے۔ تے دسن تے ڈیا واں تہانوں، ہور کی؟ گل کھلو گی تے دیکھ لو تسیں، ساڈے بہندے ساری کرسی توڑ سٹی بھاجی۔ آہ دیکھ لو۔ لفڑا لاہ تا نا بہندے۔ چلو میری گل سنو۔ بھاجی، وجود پونجھے بہن والا وا، پونجھے بہن والا وجود آ۔ تسیں پونجھے بہا لو جیہڑا بہندا۔ او بھاجی، نئیں، ٹھیک، چھڈ دو، تسیں آندے نال ای۔ او کوئی گل نئیں۔ بندہ پچھے پٹرول والے دی دکان اے کہ مراسیاں دی دکان اے؟ او بھائی نے اصل بھن لو تے تسیں۔ تسیں بوتل وی نئیں نا ہتھ چ تہاڈے۔ کرو گل، کرو بھاجی۔ او چھڈ دو بھائی، اوتھے تہاڈے اتھوں کسے نے کھانی وی نئیں۔ ایدھر آ کے بیٹھو، میری گل سنو۔ راجا املی، توں اک تے کھانا، دوجی نوں ہتھ لا دینا، میری کھان والی وی نئیں رہندی او۔ اچھا جناب، گل انج اے۔ ہاں جی بھائی۔ کہ اپنے کول ہیگے آ 16 ٹریکٹر ماشاءاللہ، روسی ٹریکٹر۔ اسیں ٹریکٹراں دا کم نئیں کردے، ساڈا آہ ای بڑا سوہنا چلدا۔ او یار، کی ہو گیا تہانوں؟ دماغ خراب اے تہاڈا؟ او میں چودھری آں پنڈ دا۔ توں چودھریاں دا وی چودھری ہوئیں گا، اسیں بھائی نا ادھار دیندے ای نئیں گے۔ اسیں نقد تیل دا کاہدا ادھار؟ اللہ دے بندیو، میرا اپنا مال ڈنگر آ۔ ڈنگراں چ پیندا ای نئیں۔ ڈنگراں چ پٹرول پیندا ای نئیں۔ نالے تسیں اپنے آپ نوں کاہتوں ڈنگر کہن ڈئے چونک چ آن کے؟ ہیلو۔ کہندا اپنے ڈنگر آ ساڈے۔ اپنے ڈنگر۔ ڈنگرا۔ ہاں جی بھاجی، حکم کرو۔ زمیندار بندہ واں، اپنے کول کھلی ڈلی زمین آ، 16 ٹریکٹر آ، اج کل واہی بیجی دا کم چلن ڈیا۔ تے بھاجی، اوہدے واسطے تیل چاہیدا ہوندا تے تاں تہاڈے کول آیا واں۔ تیل اوہدے واسطے چاہیدا وا۔ چودھری منشا نئیں یار؟ ہاں جی، ہاں جی۔ اوہنے بھیجیا وے، اوہدے ٹریکٹر سے تیل تہاڈے کول جاندا اے۔ بھاجی، تسیں ایہی بکواس شروع چ کرنی سی۔ ایہی گل شروع چ کردے۔ بھائی نے کہندا ایہہ گل شروع چ کرنی سی۔ ہاں، تہاڈا کم ہو جانا سی۔ کنا چاہیدا کنا وا؟ اوئے، او میری گل سنو مستیا، 16 ٹریکٹر آ، زمین آ، چودھری منشے نے تہاڈے کول بھیجیا۔ اسیں لوہا لیندے آں، سانوں ٹریکٹر ای دسی جاندا وی اسیں بھج ٹٹ لیندے ای نئیں بھاجی، جنے مرضی آ تہاکو۔ استاد جی، پوری گل سنو، دسو بھاجی۔ ہاں۔ او 16 ٹریکٹراں واسطے تیل چاہیدا وا، چودھری منشا نے تہاڈے کول بھیجیا۔ او لے، پاگل سن۔ او اینے نا 16 ٹریکٹر آ تے زمین آ کھلی، اوتھے کھڑی کر کے تے اگ لاؤنی اوہناں نوں، تیل پا کے لاؤنی اگ اوہناں نوں، ویسے وی پے جاندی آ۔ او بھاجی، تسیں بولے او؟ ہیں؟ اوہناں دی پوری گل تاں سنو، دوبارہ دسو بھاجی۔ او یار، 16 ٹریکٹر آ تے زمین دی اج کل واہی بیجی دا کم چلن ڈیا، مینوں چودھری منشا نے بھیجیا تیرے کول یار۔ آہ بکواس کرن ڈئے او اپنا، آہ بھاجی، آہ گل کیتی تسیں چودھری منشے والی۔ آہ زیادہ یار، کی ہو گیا؟ جی بھاجی، تیل چاہیدا کنا؟ یار، تقریباً 1.5 مہینہ ساڈا کم چلنا، 16 ٹریکٹر دن رات چلنے آ۔ اچھا۔ تے کئی سو گیلن چاہیدے آ۔ تیل دے؟ ہاں جی۔ ایہہ اچار چ پاؤن والا چاہیدا یا پٹرول چاہیدا؟ تیری دادی بیٹھی اوتھے اچار پاؤن والی؟ ہیں؟ تینوں میں کہن ڈیا واں 16 ٹریکٹر آ، واہی بیجی دا کم آ، زمین اپنے کول کھلی آ۔ اچھا۔ مال ڈنگر ہیگا وا یار، کی گل کردے او؟ کم تیل دا نا، ساڈے ہور بھرا وا جنہاں دیاں ایجنسیاں، اوہناں کول ہر قسم دا تیل مل جاندا۔ کی ٹریکٹر سرھوں دا تیل پیندا وا؟ نہیں نہیں، اوہ اچار واسطے لوکی لے کے جاندے۔ ساڈا سارے تیل دا کم آ، ہڈی جوڑ تیل دا کم۔ تیرا ٹرے جاندے چولا اتر جاوے، اوہ چولا چڑھا کے تیل جیہڑا ملی دا، اوہ وی ساڈا کم آ۔ بھاجی، ایہدا چولا اترنا وا؟ ایہدا جدن چولا اتریا، ایداں لگدا پورا محلہ اتر گیا وا۔ ایڈا تاں چولا۔ یار، تہانوں مراسیاں نے دکان پا کے نہیں، جا کے تسیں بھنڈ پونا کرو، ایہہ کم چھڈو تسیں۔ اسیں پٹرول والے آں، ساڈے کول چموڑا دیکھ لیا توں۔ نہیں، اوہ جگتاں ہی کری جا رہے او، کم ول تہاڈا دھیان ہی نہیں ہیگا۔ ایڈا وڈا تہاڈے کول میں آرڈر لے کے آیا واں۔ وجود ہی ماشاءاللہ وڈا وا تے آرڈر وی وڈا ہی ہونا وا۔ روڈ تے دکان آ، ہر گل دا جواب دینا پیندا بھاجی۔ ایہہ کی گل اے، تہاڈی دکان تے کدھرے اگ تے نہیں لگی سی؟ کیوں؟ اوہ سڑیا پیا سارا۔ بھاجی، ایہہ کالا رنگ ایسا وا، ایہدے تے ہور رنگ نہیں چڑھ سکدا۔ ہاں جی۔ او یار، تہاڈے رنگاں نال میں کی لینا؟ جے آرڈر لینا جے تے دسو، لکھاں the order اے۔ ہاں جی، ہاں جی۔ جے نہیں لینا تے تہاڈی مرضی آ۔ ٹھہر، مینوں فون آ گیا یار، اک منٹ۔ ہیلو۔ اوئے آہو یار، بشیر نوں 1,70,000 روپیہ دے دے۔ آہو۔ تے ایہدے وچوں 3.5 لکھ روپیہ جیہڑا نا، اوہ توں دے دے سمی نوں۔ تے اوہ پرانی ایجنسی نی جتھے ساڈا ٹھیکہ سی تیل دا، اوہناں نے 5 لکھ روپیہ مونہہ تے مار، اوتھے ٹھیکہ کینسل کر آ، نویں جگہ تے میں گل کر لئی آ۔ اوئے، وڈا ہی گاہک آ گیا۔ پر بندے ایہہ وی بدتمیز جیہے لگدے، ایتھے گل بننی نہیں۔ او نہیں بھاجی، اوہ اصل دے وچ نا گاہک نال ڈیل کردے ہوئے ایداں دیاں گلاں ہو گئیاں، سوری چاہنے جاں۔ بھاجی، سٹنگ پینی کہ کوک؟ تے چلو، آ نویں جگہ تے گل کر رہیا۔ ہاں ہاں، ٹھیک ہو گیا۔ تے 20 لکھ روپیہ سائیڈ تے کر لے اس ٹھیکے دا۔ چل، میں تینوں تھوڑی دیر تک دسنا وا، فیر میں تینوں اکاؤنٹ دساں گا تے اوتھے جا کے نا جمع کرا دئیں ایہناں دے اکاؤنٹ تے۔ آ چل ٹھیک آ۔ برگر لوائیے بھاجی تہاڈے؟ اک منٹ، اک منٹ، برگر کی کرنا؟ آ نال جا جلیبیاں والی دکان تے، اوہنے کہیا جنیاں بوریاں میدے دیاں پئیاں، سارے چ پانی پا کے گھول کے اوہدی جلیبی کڈھنی شروع کر دے۔ ایہہ ہر تیل the can they نال اسیں کلو جلیبیاں بھیجیا کرنیاں، میں صدقے جاواں، اینا تیل۔ نہیں۔ بھائی جان، ساڈا ٹھیکہ جیہڑا نا جی، ہاں جی، ہاں جی۔ ایہہ بڑا لمبا چوڑا ٹھیکہ وا۔ ایہہ تسیں سمجھ لو کہ سانوں تسیں تیل پورا کرتا نا، تہاڈیاں سالاں دیاں روٹیاں نیں۔ او بھاجی، تسیں کداں the tension لین ڈئے؟ جیہڑا بندہ تہاڈی روٹی پوری کر سکدا، تیل وی پورا کروگا انشاءاللہ۔ تسیں ٹینشن نہ لو۔ یار، تسیں فیر ماحول کر رہے او یار۔ نہیں بھاجی، تسیں سمجھے نہیں گل نوں، جیب چ پاؤ، کسے دا بار بار کڈھ لیندے۔ کین دکھائیے تہانوں، کین وڈے جیہڑے ساڈے کول ہوندے سی۔ کین بھائی جان ساڈے کول اپنے آ۔ اچھا جی۔ ہاں جی، کین اپنے آ، کیونکہ اسیں میژرمنٹ اپنے حساب دی لیندے آں۔ بسم اللہ، لے آؤ کین۔ ناپ تول بھائی، دیکھو، مینوں منشے نے کہیا سی کہ ایتھوں دا ناپ تول چنگا وا، حالانکہ تہاڈے چہرے دیکھ کے لگدا نہیں کہ تسیں ایماندار ہووو گے۔ نہیں نہیں، ایہنوں دیکھ کے کسے ویلے گاہک ساڈا نا دھوکھا کھاندا، کھاندا۔ فیر مینوں دیکھ کے یقین کر لیندا۔ اچھا جی۔ تے میں منڈا بلا لینا وا۔ ہاں جی۔ تے اوہدے کول تسیں نہیں نہیں، تسیں کسے بڈھی نوں وی بھیجو گے، اسیں تیل دے دیا کراں گے، کیونکہ تہاڈے لگ جو گیا ساڈا تیل۔ ہاں۔ یار، تسیں کر لو ماحول یار۔ بھائی، ایہہ مخول نہیں، اصل دے وچ کسے ویلے تسیں کم لگے ہوندے، نہیں ٹائم ہیگا، بھرجائی آؤگی، اسیں اوہنوں وی تیل دے دینا۔ ساڈے can they وچ، ہاں جی، میژرمنٹ کرنی آ۔ اج میں کین چھڈ جاندا واں۔ جی جی۔ تہاڈا کم آ کہ ڈیلی دے دو کین بھر کے، اچھا، اوہ سانوں تسیں پہنچانے آ، صبح تے دو شام نوں۔ بالکل، اوہ ڈلیوری ملوگی آن جان دی جی؟ ڈلیوری آن جان دی مل جائے گی، لیکن لے کے آنا جانا تسیں آ۔ اوکے ہو گیا بھائی، کیناں لے کے آؤ، منٹ مارو۔ میں تہانوں گل دس دیاں کہ ٹریکٹر میرے چلدے رہن گے، رکن گے نہیں۔ چلدے ٹریکٹر چ پٹرول جیہڑا نا تسیں پورا کرنا وا تیل۔ میں کہندا ٹریکٹر کدی وی رکو، ساڈا تیل ایسا وا، رننگ والا تیل آ کہ چلدے ٹریکٹر اگے تسیں آ جاؤ گے، اوہنے تیتھوں لنگھ جانا، رکنا نہیں، ایڈا ہیوی پٹرول آ ساڈا۔ تسیں کر لو ماحول۔ بھاجی، مخول نہیں، میں صحیح کہہ رہیا، سپیڈ۔ تسیں ٹریکٹر چ تیل پاؤن دی گل کرے، ساڈا دل کردا اسیں ٹینکی چ وی پا دئیے۔ اس ٹھیکے دی اک شرط آ۔ ہاں جی۔ کہ بھائی جان، چلدے ٹریکٹر میرے بند نہیں ہونے چاہیدے، جتھے پٹرول مکیا اوتھے پیسے وی ضبط ہون گے تے ٹھیکہ وی مک جانا۔ بھاجی، اسیں کیمرے لا دینے آ ٹریکٹر دی نا ٹینکی چ کیمرہ لا دینا، اک ایتھے لا دینا، جدوں کیمرے توں تھلے تیل جانا اسیں ایدھروں ٹر پیا کرنا۔ ایہہ مینوں نہیں پتا، میرا جیہڑا منشی آ، اوہنوں میں بلا لینا، گڈی چ ہی بیٹھا۔ اچھا جی۔ اوہدے کول کین آ، ہاں جی۔ اوہ کین مینوں بھر بھر کے دینے، کیونکہ ساڈی میژرمنٹ اوہ آ۔ بھاجی، تسیں ٹینشن نہ لو، میں اپنے استاد دی قسم کھانا واں، ایہدے ساہ بند ہو جان گے، تہاڈا پٹرول نہیں بند ہوؤگا۔ ہاں جی۔ تسیں پریشانی نہیں لینی ہیگی، بندہ بلاؤ تسیں۔ سانوں مک گئی گل۔ استاد ہی نہ رہیا، ایجنسی نہیں رہنی، گاہک ہی نہیں رہنا، ایتھے کی کرنا فیر آپاں؟ میں پہنچاؤں۔ او یار، تسیں آپس چ لڑ لو، میں کدھرے ہور ٹھیکہ کر لینا۔ بلاؤ، بندہ بلاؤ۔ یار، میں گل کرنا، میرے کول ٹائم ہی نہیں ہوندا یار۔ اچھا، سوری بھائی، بلاؤ بندے، منشی نوں بلاؤ۔ کدھر گیا؟ باہر آ بئی ڈون۔ جیہڑا ڈون آ، اوہنوں بلاؤن دا فائدہ۔ اوئے اللہ دے بندیا، میرا منشی آ، وڈے وڈے ٹھیکیدار، وڈے وڈے چودھری نوں جھک کے گل کردے آ۔ اچھا جی۔ وڈا ہی بندہ، جیہدا منشی ایڈا وڈا وا تے ہاں۔ کی تہاڈے ورگے دو وا اوہ چ بھاجی؟ بلاؤ جی، بلاؤ۔ یار، توں ماحول کرنا نا یار، میں کسے ہور نوں کہہ لینا۔ نہیں، ویسے ہی گل کیتی۔ بھائی، تسیں ہولی وی بولدے، ایڈا لگدا چھ بندے گلاں کرن۔ آ ڈون، او لے کے آ ایدھر۔ بلاؤ بھاجی، کتھے ڈون تہاڈا؟ آ رہیا، آ رہیا، اوہ سامنے ہی آ رہیا۔ او بھائی ڈون آ جا یار، کیہڑا وا توں؟ بھاجی، اوہنے پٹرول لینا نا۔ اوہ تہاڈے کول اج اک واری تہانوں کیناں دے جائے گا اپنیاں۔ ہاں۔ اچھا۔ ٹھیک اے، اس توں بعد تسیں سارا کرنا۔ السلام علیکم۔ چل اپنے ابے نوں بھیج۔ چل نکل باہر۔ باہر نکل توں باہر۔ ڈون صاحب آ جاؤ بھاجی ڈون۔ او بھا میں ڈون آں، او میں ڈون آں۔ اوہناں نوں پتا لگ گیا، لگ گیا۔ اوتھے میں تینوں آکھیا چودھری دے اگے آواز اچی نہ کریا کر۔ سوری۔ بھاجی، مینوں گل دسو، جیہڑا پنڈ جھک کے سلام کردا، اوہ ایہنوں؟ ہاں جی۔ تے جھکنا ہی آ۔ کھڑا ہو کے کیتا سلام تے اتوں دی لنگھ جانا۔ ایہنوں جھک کے کرنا پینا بھائی۔ یار، آہ میرا منشی آ، ایہنے سارا حساب کتاب رکھیا آ۔ بھا جی، منشی تسیں ایڈا وڈا رکھیا، کتاباں تہاڈے کول اینیاں اینیاں وا؟ او نئیں نئیں، ایہنے اصل چ وڈا رجسٹر رکھیا وا، حساب کتاب کر کے رجسٹر کھولدا، وچ پے کے اتوں بند کردا۔ چودھری صاحب، ایہدے ہتھ چوں تیل لینا وا؟ آہو، مجبوری آ۔ اوہنوں تاں جاندیاں ای اگ لگ جانی آ۔ اگ تاں لگی آ، میدان سارا ای خالی آ، اگ لگی ہوئی آ۔ اگ والا نئیں گا ساکو وچ پاؤن والا گڈی دے۔ جی بھا جی۔ اچھا، ایہہ میرا منشی آ۔ جی۔ ایہہ تہانوں دو کیناں دے گا۔ ٹھیک ہو گیا بھائی۔ اوسے کین چ بھائی جان پٹرول آ جائے گا، میں تہانوں واضح طور تے دس رہیا۔ بھا جی، اوہی کین۔ اپنی کین استعمال کیتی، جے ساڈا پٹرول مکیا، جے ساڈے ٹریکٹر رک گئے، نئیں، نئیں تے بھائی جان ٹھیکہ کینسل تے پچھلے سارے پیسے ضبط۔ میں کہیا تہاڈا ٹریکٹر نئیں رکو گا، ساڈا پٹرول ایسا، پوری فیملی تھلے آ جو، ٹریکٹر نئیں رکو بھا جی ساڈا۔ کی مطلب آ؟ تہاڈے بچے پھیرے نئیں اوہنے لگن، اوہنے رکنا نئیں، کیونکہ تیز ایڈا سپیڈ والا تیل۔ اٹھ یار، کدھرے ہور کر۔ صفتاں تاں کرنیاں کہ نئیں اسی ٹریکٹر دیاں؟ صفتاں کی گل، تیرے مرشداں دا تیل آ؟ ساڈا اچھا تیل آ بھائی نے۔ صفتاں کرنیاں، توں میلے چوں لے کے آیا؟ بھائی نے، ساڈا تیل ایسا وا، اسیں پا ای اینا دیا کرنا، تسیں رات نوں جدوں تھکنا نا، ٹریکٹر تسیں اوتھے کھڑا کرنا، بند نئیں کرنا، بند نئیں، کدوں نئیں ہونا ای نئیں بند، تیل ای ایڈا اچھا وا۔ اوہ ڈبل ڈبل شفٹاں وا بھائی، 12 گھنٹے سویرے، 12 گھنٹے شام نوں، ساڈے کول کم بہت زیادہ وا۔ بھا جی، تیل نئیں مکدا، تسیں ہن کیناں منگواؤ کہ ایہدا ڈھکن کھول کے پاؤنا وچ؟ بسم اللہ، لیاؤ جی۔ چودھری صاحب، گل بات ساری ہو گئی آ؟ ساری ہو گئی آ۔ ایہہ نہ ہووے اوہ پچھلے بندیاں طرح اوہناں کول تیل نئیں پورا آیا سی، تسیں اوہناں دے چپیڑاں ماریاں سیگیاں۔ اوہ تینوں چپ یار، ٹھیک اے گل۔ یار، ساڈا تیل گھٹو گا نا، ساڈے استاد دے منہ تے چپیڑاں مار لئیو۔ تیل اوئے اوئے، ہتھ تے ویکھ لے، ایہنے اک تھپڑ ماریا، 3 دن میرا منہ ہلدا رہنا۔ اوئے یار، کوئی نئیں، اوئے ایتھے گل نہ کریں، جیہڑے میں بندے پھڑکا تے سن، چپ ایتھے رہ۔ تسیں ٹینشن نہ لوو بھا جی، منگاؤ، کیناں منگاؤ تسیں۔ کیناں آ گئی، کڈھ یار دے کیناں۔ کیناں میں لے کے آیا چودھری صاحب۔ کتھے نیں؟ لے کے آیا۔ دے فٹافٹ اوہناں نوں۔ آہ لو۔ تے دوجی کتھے ای؟ اوہ دوسری ایدھر آ۔ آہ لو جی۔ تے تیل جیہڑا نا مکنا نئیں چاہیدا چودھری صاحب، ایہناں نوں دس دیو۔ ایہہ میں دس تا۔ ہیں؟ تے ٹریکٹر رکنے نئیں چاہیدے ساڈے۔ اک منٹ، اک منٹ۔ بھا جی۔ ہاں جی۔ ایہہ تسیں گھروں تیل ای لین آئے کہ پڑھیا پانی لین آئے؟ ایہدے چ؟ بھا جی، ایہہ چ آہ کیناں چ نئیں مکنا چاہیدا۔ ایہناں چ تیل لے کے جانا وا۔ اوئے، توں اپنے ہان دیاں کیناں لائی پھرن ڈیا اوئے۔ میں صرف اج ای آؤنا لین، اگے تاں تہاڈے بندیاں نے چھڈ کے آیا کرنیاں دو کیناں۔ تسیں مینوں ایہہ دسو، گڈی تسیں دسن دے ٹریکٹر 16، ایہہ تے دیوے چ پایا تے مک جانا۔ او یار، ساڈے مرشداں نے کہیا کہ ایہدے چ تسیں تیل لے کے آنا جانا وا۔ ساڈے مرشداں نے کہیا فیر فصل چنگی ہوندی آ، اوہناں دا دم پڑھیاں ہوئیاں کیناں نیں۔ بھا جی، کیناں ایداں دیاں، مرشد کداں دا ہونا تہاڈا؟ اوہ ساڈے مرشداں دے بارے توں گل کریں، او تیری اینی جرأت ہوئے، تینوں حیا ہیگی اے کہ نئیں؟ بھا جی، میں اوئے اسیں گاٹے لاہ دینے اوہناں ساڈے مرشداں دے بارے گل کریں۔ جناب، گاٹا بعد چ لایو، پہلاں تیل تے پوا لو۔ توں کدھر نھیرے نال نھیرا ہو رہیا؟ تے سامنے آ، سامنے آ، ایدھر آ سامنے۔ اوئے اندر آ دکان۔ او بھائی، ایدھر آ ہن۔ توں کیوں نھیرے چ نسدا؟ سامنے ہو۔ بھا جی، ادھر ہو۔ او یار، چلو ہو۔ کی گل اے؟ آہ تیرے استاد نے مرشد دی گل کیتی، آ سامنے آ، سامنے آ۔ کی گل اے؟ بھائی جی، مہربانی اے، تسیں تیل اوتھے لایو، پیسے۔ کی مہربانی اے؟ او بھائی جی۔ او میرے مرشد دے بارے توں گل کرے، تیری اینی جرأت۔ تیل پورا دینا ہن تسیں۔ دسدا کیوں نئیں اے؟ بھا جی، معافی، بھا جی۔ سرکار، اوئے پرے تار نہ لگ گیا، ہور گوڑھا ہو جانا، توں ہو جا۔ اینی تیری جرأت۔ چم نا، چم نا کیناں نوں۔ توں وی چم۔ کر رہن دے، خراب کرنی اے۔ تہانوں میں اینا دس دیاں، اٹھ اوئے، پچھے بابے نوں کنڈ ہون ڈئی آ، اٹھ، اٹھ کے کھلو۔ او بھا جی، مینوں چکر آؤن ڈیا، تسیں مینوں گھمایا ای بہت برا وا ایدھروں دی۔ تینوں کی موت دے کھوہ تے لایا، تینوں چکر آؤن ڈیا؟ اگے ہو، اگے ہو۔ اوئے شاگردا، میری سن لے۔ او بھائی، توں شاہ زور جیہا بندہ، تینوں اپنی طاقت دا اندازہ نئیں ہیگا۔ بھا جی، لیکن کیناں چھوٹیاں کر لو، اینا تیل ساڈے کول ہونا نئیں گا جی۔ میرا پتر، ہن تے بھری اے تسیں حامی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ پٹرول تہانوں دینا پینا وا اگلے 2 مہینے تک۔ اچھا جی۔ ہاں جی، ٹریکٹر نہ میرا بند ہون، میں تینوں دس دیاں۔ ٹریکٹر نئیں بند ہوندے بھا جی، لیکن آہ تے ٹریکٹراں چ نئیں مکنا، ایہہ تے راہ جاندے مک جانا۔ او بھا جی، تسیں ایہہ چ نہ نا پوا، ڈرمی چ پوا لو اکو واری۔ کیہڑی ڈرمی چ؟ اوئے، اوہ میرا منشی اے۔ ہیں؟ توں وی گل کرن ڈیا ہیں؟ جدوں تیرے کول، ہیلو، ہیلو، اوئے، ایہہ سن میری۔ او جدوں میں آ جاؤں گا، گل کر۔ ہیں؟ اوئے، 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 گل سن، ہیلو۔ جدوں تیرے کول نئیں وی چودھری والی آئٹم ہو رہی تے رک جا۔ اودھر ہو۔ بھا جی، تسیں چنگے، مرشد نئیں چنگے جنہاں نے آہ کیناں دتیاں۔ او میرے مرشد نوں فیر بھیڑا کیہا، تیری ایسی تیسی۔